دوستو یہ ویکھو کہ ہر بندہ اپنے حصے دا کام کر رہا ہے. جتنی اللہ پاک اس نے گنجائش دیتی ہے وہ اپنے حصے دا کام کر رہے ہیں اور دین دا کام کر رہے ہیں, دین دا ورک کر رہے ہیں. اور ایمان نال دسو اج کل دے دور دے اندر جس پوزیشن مہنگائی گئی کھلوتی ہے, یہ علماء دین میں سمجھنا نبی پاک دے دین دی برکت ہے کہ جس طرح یہ مطلب اللہ معاملات کو مینج کریں گے, یہ اللہ تعالیٰ دے دین دی برکت ہے. تے تساں سارے احباب مبارکباد دے مستحق کو اللہ تعالیٰ کو سلامتی عطا فرمائے. اور جڑے سارے خطیب ہیں اج دے مہمان گرامی قدر, سارے مہمان معظم مناظر اسلام مجاہد ملت حضرت علامہ مولانا محمد یوسف رضوی دامت برکاتہ العالیہ انشاءاللہ تھوڑی دیر بعد جلوہ حسن اور ماشاءاللہ بڑی خوبصورت گفتگو فرمائیں دیں. میرے بھائیوں, میرے دوستوں, میں اپنی گفتگو کا آغاز کرنے لگا. اللہ تعالیٰ نے ساڑھے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دے دین دی حفاظت دا ذمہ بھی خود لے, قرآن پاک دی حفاظت دا ذمہ بھی خود لے, جبکہ پچھلیاں کتاباں دی حفاظت دی ذمہ داری اللہ تعالیٰ نے انہاں مذاہب دے علماء تے چھوڑی. ٹھیک ہے نا جی, علماء تے چھوڑی, لیکن سرکار دے دین پاک دی جڑی مرکزی ایک حیثیت حامل کتاب ہے قرآن پاک, اس دی حفاظت دی ذمہ داری اللہ نے اپنے ذمہ کرم دے. سمجھ آ رہی ہے؟ تو جنہ دی ذمہ داری اس مطلب ہے کہ پچھلیاں امتاں دے علماء تے اللہ نے سٹی تو وہ ذمہ داری نبھا نہ سکے. سمجھ آئیے نا, نبھا نہ سکے. آج تورات جڑی تو ہمیں ملتی ہے وہ دے وچ بھی خلط ملاوٹ, سمجھ آ رہی نا. اوریجنل تورات شاید زمانے تے نہ ہو, جتنیاں تو ہمیں جتنے نسخے ملتے ہیں انہاں دے وچ حق دے نال باطل دی آمیزش ملاوٹ نہیں. انجیل دا ویڈیو حال ہے, زبور سرے تو ملتی نہیں. سمجھ آ رہی ہے نا جی. لیکن الحمدللہ قرآن پاک دی یہ شان ہے بھئی آج بھی کوئی مکتبہ انہوں شائع کرے نا کہ زیر زبر دا بھی وعدہ گھاٹا کرتے ہوئے تو سائیں پہنچ جاندے ہیں میں تو قرآن زیر زبر دا وعدہ گھاٹا کیتا ہے. سمجھ آئی؟ اللہ رب العالمین فرمایا لا یاتی الباطل من بین یدیہ ولا من خلفہ, نئے دے ابتدا تو کوئی یہ دے باطل انٹر کر سکتا ہے, نئے دے آخر آلے پاس کوئی یہ دے باطل انٹر کر سکتا ہے. یہ مکمل محفوظ ہے. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ, ہم نے ذکر کو نازل کیا اور ہم ہی اس کے محافظ اور پاسبان ہیں. الحمدللہ ساری کتاب محفوظ ہے, ساری کتاب. اور نبی علیہ السلام نے دیکھو سارے علماء کی شان صاحب فرمائی. حضور علیہ السلام نے اپنی امت دے علماء یہ نہیں فرمایا کہ علماء امتی کا علماء بنی اسرائیل, کہ میری امت دے علماء بنی اسرائیل دے علماء دی طرح نہیں. حضور فرمایا میری امت دے علماء بنی اسرائیل دے نبیان دی طرح ہیں. سبحان اللہ, انہوں نے علماء دی طرح نہیں آتے. ٹھیک ہے نا جی, انہوں نے نبیان دی طرح کرنا, مقام اور مرتبہ کے حوالے نال نہیں. سمجھ آ رہی ہے جی, بھئی انہوں نے مرتبہ اور مقام بنی اسرائیل دے نبیان دی طرح, یہ بات نہیں ہے بالکل. نبی ہوندہ ہے, غیر نبی تو نبی افضل ہوندہ ہے. کائنات کا جیتا بڑا فرد بھی ہوئے, غیر نبی ہوئے, اس تو نبی افضل ہے. اصل کے بات نہیں ہو رہی ہے. سمجھ آ رہی ہے. لیکن گالے میں یہ فرمائیے کہ جیڑا کم بنی اسرائیل دے نبی کر دے ہیں او کم اللہ میری امت دے علماء کو نہیں سی. سبحان اللہ, اونچی آواز گل سمجھ آ رہی ہے. وزاد گرامی کرن اللہ تعالیٰ نے
کتاب مقدس قرآن کریم نو خلق مرد تو محفوظ رکھے ہیں، حق باطل دے ملاوٹ دے امیزش تو محفوظ۔ گل سمجھ آ رہی ہے؟ اس واسطے حضور علیہ السلام دے دین دی جڑی مرکزی کتاب ہے وہ دی بھی امتیازی شان ہے، ساریاں تو جدا ہے۔ اچھا پھر رہ گئی حضور دی ذات۔ اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نے فرمایا واللہ یعصمک من الناس، اے معبود اللہ تعالیٰ تہاڈی حفاظت کرسی، لوگاں دے شر تو کوئی بدبخت تانوں شہید نہیں کر سکدا تلوار ہے۔ سمجھ آئی؟ اللہ پاک نے معبود دی حفاظت کی تھی، اور بڑے تو بڑے دشمن بڑی کوشش کرتے رہے، لیکن نبی علیہ السلام دی زندگی مبارک اور سرکار دی زندگی دے چراغ نو بجھا نہ سکے۔ کیوں کہ اللہ پاک نے اپنی حفاظت دی چار دیواری نبی علیہ السلام دی ذات دے بھی ارد گرد قائم کی تھی۔ آج سمجھ آ رہی؟ اتنے میں حضرت پیر میر علی شاہ صاحب علیہ قبلہ عالم دی گل یاد آ گئی۔ آپ نا کچھ دشمنوں دی طرفوں تے کچھ انگریزاں دی طرفوں، کچھ وہ دشمن کے جڑے جنہوں نے کچھ حسد دی آگے جڑے جلدی ہیں انہاں دی طرفوں، اور کچھ دشمنوں دی طرفوں انگریزاں دی طرفوں، مطلب ہے کہ تھریٹس ہیں، دھمکیاں۔ تو خلفاء نے پریشانی کا اظہار کیتا، تو حضرت قبلہ عالم سید میر علی شاہ رحمۃ اللہ علیہ نے فرمایا خلفاء نو بھائی تم پریشان تے ٹینشن نہ لو، ساڈا کوئی کچھ نہیں بگاڑ سکتا۔ انہاں آخیا بھی حضور آخر مطلب ہے کہ دشمن ہیں، چلو کوئی باڈی گارڈ رکھ لو، کوئی اور سلسلہ ہونا چاہیے۔ تو حضور قبلہ عالم رحمۃ اللہ نے فرمایا واللہ یعصمک من الناس، اللہ سانو لوگاں دے شر تو محفوظ رکھسی۔ یہ قرآن نے بیان کیتا ہے، ہو سکتا صحیح ہے تو نبی پاک واسطے بھی، تواڈے واسطے تو نہیں۔ تو پیر صاحب نے فرمایا یہ جڑی کاف ضمیر ہے نا، اے دے پردے وچ میر علی شاہ بھی موجود ہے۔ سبحان اللہ۔ جس نے آیت اتری آئی اس نے سید حضور دے پشت مبارک صحیح ہے نا؟ تو سادات بھی یہ دے وچ شامل ہے، ٹھیک ہے نا جی؟ اس کاف ضمیر دے پردے ایسا بھی شامل ہے۔ حضرات توجہ ہے؟ اور اسی طرح یقین جانو اللہ نے محبوب دی امت نو بھی نا ان اختلاط نہیں رمن دیتا۔ بھئی ہر مطلب ہے کہ سونا تے چاندی تے سکہ تے تانبا تے کچ یہ بھی کٹھا چل بجے نا، نہیں چلن دیتا اللہ نے۔ سمجھ آ رہی ہے؟ یقین جانو جی میں کتاب اللہ تعالیٰ نے حق تے باطل نو نہیں نہ ملن دیتا، ایویں نبی پاک علیہ السلام دے امتیاں وچ بھی اللہ تعالیٰ نے حق تے باطل نو گڈ مڈ نہیں ہوਣ دیتا۔ ہر دور وچ اللہ تعالیٰ بندے دی کھڑیندا رہے ہیں۔ سبحان اللہ۔ ہر دور وچ اللہ تعالیٰ دی کھڑیندا رہے۔ میرے سرکار دے زمانے وچ ظاہری حیات دے زمانے وچ اللہ تعالیٰ نے کڈ کے مارے بندے کہ کتوں کڈے مسیح دی تے کڈوائے محبوب کولوں کڈو جانا۔ آج ساڈے مولوی بیچارے کڈے چلو عوام ساری اپنی پے گئی، یہ ہے کہ نہیں؟ حقیقت گل نہیں رہے علماء کرام نے جتنے مسائل ہیں نا یہ دین دے یہ جو ماحول بنایا جاتا ہے علماء دے بارے میں یہ قیامت والے دن پتہ لگ سی۔ اسامی مطلب ہے کہ آکھو نا بھئی اساں بے عیب ہے، بے عیب اسی کوئی نہیں، ساڈے وچ بھی خامیاں ہیں، لیکن ایک گل ضرور ہے کہ جڑے اتنے امتحان علماء دیندے نا اللہ تبارک و تعالی ساڈیاں خامیاں تو صرف نظر ضرور کرے سی اپنے معبود۔ عملی طور پہ مطلب ہے ہر بندے کی خامیاں ساڈے ہی ہیں، لیکن کم از کم تسی یہ ویکھ رہے ہو یار ختم ہوئے قرخانی ہوئے میلاد ہوئے تہاڈا مولوی بغیر نبی دی عظمت دے تک دوجی گل کوئی نہیں کردا نا، جدہ نہیں کرے سی تہاڈی سرکار دی عظمت دے
یا آل بیت پاک دی عظمت بیان یا صحابہ کرام دی عظمت بیان کرے یا امت دے اولیاء دی عظمت بیان کرے وہ جدہ ہی تقریر کرسی وہ کسی نے ہیٹ نہ کرسی وہ سارے ہیں دی عزت دا درس دے سی ہوئے اہل سنت اہل سنت دا عالم ہوئے وہ تھوڑا پڑھا لکھا ہوئے یا زیادہ پڑھا لکھا سمجھ آ رہی ہے وہ جتنی ایک وہ دی کپیسٹی ہے اس گل ہمیشہ حضور دی کرنی سبحان اللہ ایمیں بار کا گل ایک گل حضور دی کرنی سمجھ آ رہی ہے او دا اوڑنا بچھونا نبی پاک تو میرا سونا اللہ تعالیٰ نے تُسی دیکھو نا آبا نے مسیح تے جانے حضور تے پچھو نمازہ پڑھنی سرکار دی مجلس سے پانا تے موڑ جڑے اگا بننا کلے ہونا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ اساں تو تواڈے نال انما نحن مستہزئون اساں چھڑا مذاق کر رہے ہیں سمجھ آ رہی ہے نا تو جدن کلے ہونا تے موڑ تمسکر اڑانا اساں اندروں تو منے کوئی نہیں سے تو نماز نہیں پڑھتے ہیں سارے کام کریں گے بے کرو سامنے مسلمان سمجھتے ٹھیک ہے نا جی اور مڑ کسے مخلص صاحب بھی نے انہاں دیاں گلاں سن لینی ہے نا تو انہاں سرکار نو آ کے کرنی یا رسول اللہ بے ایمان منافق ہیں سمجھ آئی تے میرے نبی نے انہاں نال گل کرنی نا تا کو قسماں قرآن دیاں چا جان جھوٹیاں قسماں چا لینی نہیں جی جی ساڈا تا مسئلہ ہی کوئی نہیں اساں تا حضور تواڈے مخلص غلام ہیں اساں تو تواڈے نال مخلص ہیں توجہ کرے ذرا گل تے سمجھ آ رہی ہے نا تے مڑ سرکار نے جیویں حضور دی کرم دی بہار ہے اور حضور دی ذات پاک کرم دا مجسمہ ہے تو میرے نبی علیہ السلام نے نا وہ جانے کر دیا انہاں قسم چاہنی اللہ تعالیٰ دی قسم چاہنی قرآن پاک دی قسم چاہنی تو قرآن اللہ دا کلام ہے اللہ دی صفت ہے تو وہ بھی اللہ دی قسم ہے تو حضور نے اپنے مالک دی قسم دا بھی لحاظ کرنا تے اپنے کرم دا اظہار کر دیا وہ جانے کر دیا جلے وہ جانے کرنا نا نبی پاک نے تو موڑی نہ بات بختہ مننا نہ بات کٹھے ہونا تے بات پتہ کیا کہنا یقولون ہوا اوزن معاذ اللہ سمہ معاذ اللہ آکھنا یہ تا کرنا تے کچے جڑی گل سجا کے کرے نے ان تے اعتماد کر دینا اللہ فرمایا کل اوزن خیر لکم وہ بدبختو اے میرے معبود دا وہ جانے کرنا بھی تواڈے واسطے بہتر ہے صرف نظر کرنا وہ جانے کرنا بھی تواڈے واسطے بہتر ہے رحمت للعالمین لیکن جدا حد تو ٹپ گئے نا انہاں تو دیوار دے پار دا پتہ کوئی یہ تو ساڈے بارے کو نہیں جانتے گل سمجھ آندی پئی یہ تو ساڈے بارے نہیں جانتے جڑے حد تو اڑ گئے نا اس نے اللہ فرمایا محبوبہ ہوں ٹائم آ گیا یہ بے ایمان تواڈے علم تے تانا کھڑے کریں دے تے تواڈی رحمت دا جڑا رنگ ہے اس دا نجائز فائدہ اٹھاون لگ گئے ہن محبوبہ سے کٹھے کوئی نہیں جان دینا ہن مومن تے منافق کٹھے کوئی نہ راسے ہن اساں بند کر دتا پاکاں تے پلیتاں نوں جدا کر دتا سمجھ آئی نا میں تو عرض کیتا ہے نا کہ جویں قرآن وچ اللہ تعالیٰ نے حق تے باطل نوں اکٹھا نہیں رہن دیتا ایویں امت مصطفیٰ وچ حق تے باطل نوں اللہ کدان اکٹھا نہیں رہن دیتا تو قرآن نازل ہویا ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب فرمایا محبوب اللہ دی شان نہیں کہ مومنان اس حالت سے چھوڑ دے گے کہ جڑی حالت جو اگے بے وس دن کہ منافق بھی نہ دنال آکے نمازاں دے وچ کھڑو ہوئے دن انہاں دیاں مجلساں وچ آ کے انہاں دے نال مل کے بیٹھ جاندے فرمایا نہیں محبوب ہن وقت آ گیا ہے پاک الگ گھومنے پلید الگ گھومنے پاکاں دے پلیداں وچ ونڈ ہو جاونی ہے تے کیویں ونڈ ہوئی میرے نبی نے نام ہے مسیح جو کہتے اخرج یا فلان فإنک منافق نکل منو فلانیا تو منافق نکل منو فلانیا تو منافق نکل منو فلانیا تو منافق تے جدا نکل دے پیا اتو حضرت عمر جمعہ پڑھن واسطے آندے پیا یہ نکل دے پیا حضرت فاروق اعظم جمعہ پڑھن آندے پیا انہاں نو محسوس ہویا شاید جمعہ ہو گئے ہیں انہاں پوچھیا
جمعہ ہو گیا تے کیویں بولن نکلے جاندے حضرت عمر اندر آئے تے پتہ چلیا اج کملی والے آقا نے مومناں تے منافقاں وچ ونڈ کر دتی ہے پاکاں دے پلیتاں وچ جدائی تے جناب لکیر کھینچ دتی ہے لوگوں بیاں موٹیاں گلاں میں کوئی نہیں کردا اہل سنت دے حق ہون دی ہکا گل میں کرنا اللہ جانتا ہی نے امام زین العابدین تو لے کے آج تک جتنے اولیاء ہیں جنہاں دا تعلق خانقاہاں دے نالے مزاراں دے نالے جتنے ولایت دے سلسلے اللہ جانتا ہی تمام جتنے بھی اسلام دے اندر فرقے موجود ہیں تے اپنے آپ نو حق تے آدن ذرا نظر مار کے ویکھ لو جے امام زین العابدین علیہ السلام تو لے کے میرے غزالی زمان تک میرے پیر میر علی شاہ تک میرے امام احمد رضا تک محدث اعظم پاکستان تک اگر کوئی فقیر تو انہوں کہ میں پاسے نظر آ جائے تے مڑ ساڑے نال گل کر لو تیرے سارے اول تو آخر تک آل سنت دے اندر ہوئے تا مڑ سن لو ونڈ ہوئی ہے جنہ انہ خان کا مالیاں دے نالے وہ پاک بھی ہے تے پاکاں دے نال بھی ہے میں پوچھیا حضور یہ خانقاہ کے دیوے بالن دا کے مطلب ہے تساں جو فرمایا ہے بال دیوے پئی خانقاہ بال دیوے پئی خانقاہ حضور خانقاہ کے دیوے بالن دا کے مطلب ہے انہا فیدہ کی ہے اسا اس نظام نال منصرف کیوں ہے انہا لوگاں نال اس جماعت نال اللہ اکبر اسا منصرف کیوں ہے ساڈا انہا نال تعلق کیوں ہے اسا انہا نال جڑے ہوئے کیوں ہیں سنو پیر صاحب اگلے مصرے کے جواب دے دیں سننا ذرا بال دیوے پئی خانقاہ تے بال دیوے پئی خانقاہ تے کیوں آندا ویکھا ڈھول اینا راوت آندا ویکھا ڈھول محترم پیر صاحب نے فیصلہ کو اللہ دی قسم بات کی تھی فرماتے ہیں بال دیوے پئی خانقاہ تے کیوں آندا ویکھا ڈھول اینا رات آندا ویکھا ڈھول اینا سوچی سمجھی سکیم دے تحت سنیوں انہا مزارہ آلیاں دی توہین کی جائیو کمینہ جیلم دا اور مرزا جہنمی جیلم کس لئے ہوتا ٹارگٹ داتا صاحب کس لئے ہوتا ٹارگٹ غوث پاک کس لئے ہوتا ٹارگٹ بابا فرید کس لئے ہوتا ٹارگٹ خواجہ غریب نواز کس لئے ہوتا ٹارگٹ حضرت سلطان باؤ کس لئے ہوتا ٹارگٹ حضرت امام ابو حنیفہ مالک شافی احمد بن حنبل ایک کیوں ٹارگٹ پہ ہوں دینے انہاں بزرگانوں کیوں ٹارگٹ کیتا جا رہے ہیں اس واسطے کیتا جا رہے ہیں کہ جڑی امت انہاں نال جڑی ہوئی ہے انہاں بزرگاں دے نال کڑی ملی ہوئی ہے انہاں بزرگاں تو امت دا رابطہ ختم کر دیتا جائے لیکن امت نال کنیکشن ختم آل سنت دا اصل میراث ختم ہو جائے گی اہل سنت دا اصل ورثہ ختم ہو جائے گا میرے بھائیوں میرے دوستوں میں اس فتنیاں دے دور وچ زیادہ لمبیاں
چوڑیاں گلا نہیں کرنا چاہتا بس ہکا گل پیا کرے نا میرا ویر کوئی جتنا پروازاں کرتا نظر آوے کوئی ہواواں میں چلتا نظر آوے کوئی سوشل میڈیا تے بیٹھ کے زبان درازیاں کرتا نظر آوے کسے وال ویکھن دی ضرورت نہیں کسے وال جناب توجہ کرن دی ضرورت نہیں بس ہکا نظر مار لے کہ امام زین العابدین علیہ السلام تو لے کے قبلہ داتا صاحب غوث پاک بابا فرید حضرت بہاؤالدین زکریا نور محمد مہاروی سرکار حضرت پیر پٹھان حضرت پیر سیال حضرت باو سلطان حضرت خواجہ محکم الدین سیرانی سرکار حضرت قبلہ اللہ اکبر مسلمانوں حضرت سخی سربت لالا والے عبداللہ شاہ غازی سرکار حضرت شہباز کلندر سرکار حضرت شاہ عبداللطیف بھٹائی سرکار حضرت مولانا جامی سرکار حضرت مولانا روم سرکار حضرت قبلہ خواجہ عبید اللہ حرار سرکار حضرت شاہ عبدالحق محدث دہلوی سرکار حضرت موسیٰ پاک شہید گیلانی سرکار حضرت مجدد الفیسانی سرکار حضرت خواجہ باقی بلّہ سرکار حضرت قبلہ مرزا مظہر جانے جانا سرکار حضرت شاہ ولی اللہ محدث دہلوی سرکار حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ سرکار حضرت مولانا فضل خیر آبادی سرکار امام احمد رضا فاضل بریلوی سرکار سید پیر مہر علی شاہ سرکار غزالی زمان سید احمد سعید کاظمی سرکار جڑی لہر وچ کھلوتن اسے نال لہر وچ جڑیا رہے نہ شیطان قریب آئے گا نہ شیطان دے چیلے قریب آئے گے بال دیدی میں پئی یاد گل سنو مل کے پاس ہاتھ کھڑا کرو سارے حضرات میں بولے سونے اہل سنت اپنے معبود دی غلامی اور پیار دے وچ ایک کلام پتہ کی دے تاجدار گولڑا دا کہ خیال ہے پڑھو گے نا مل کے بولو یار پڑھو گے نا ہاں ماشاءاللہ گونج پہ جائے نمی بستی آنے لو اے آوازاں توڑیاں مدینہ پاک پہنچن میرے سرکار دی کرم دی نگاہ ہو جائے تے مجلس قبول ہو جائے بال دیدی میں پئی خنقاہ تے بال دیدی میں سنو بال دیدی میں پئی اجازت چاہتا میں ایک جگہ دے بجنا ہے انہا پیران نام لو نا جتنے بھی دین دے دشمن انہا رسان ہے کہ جڑے مجدور فقیر ٹیب جڑے بادشاہ و سامان آنے جنہاں نے ذریعے بادشاہ وستیاں بہم تم ترونا و تنصرونا و ترزقونا جنہاں نے ذریعے بادشاہ یہ جائے فقیر بھی دے سمجھ آئی نا انہوں نے وعدہ تکوینی ولی ولایت دیا دو قسمیں ایک کہ ولایت تشریفی تو یہ ولایت تکوینی جڑی ولایت تکوینی ہے نا وہ ہے قاتل دیاں ڈیوٹیاں آنے فقیر جڑے بادشاہ وسائن سے سبحان اللہ غائبانہ مطلب اپنے بادشاہوں پہ مدد کرے تھے سمجھ آئی جنہاں نے ذریعے رزق ملتے وہ ہے تشریح توجہ ہے سے میں ہاں جی توجہ فرمائیں وہ ہے تکوینی امور آنے والی وہ شاہ عبدالعزیز محدث دے بھی آنے انہاں کو لے کر بندہ پہنچ آج کل دلی کا نظام بڑا سوچتے ہیں آج کل ولی کون ہے ابدال کون ہے دلی کا انہاں کا وہ خربوزیاں دی ریڈی لائن بیٹا فلانے چاہتے وہ دے کل پہنچ گیا اسے کہ خربوزہ دے میں نا ایک کٹ کے دیتا اس ایک ڈلی کا جیسے کہ کون ہے سارا ساٹا دیتا اسے کہ دوجہ دیتا وہ دوجہ دے دیتا دوجہ ہی اس لیے سلوک کیتا
فریج کا 4-5 خربوزے ہوتے ضائع کرا دیتے اس فقیر گل پائی لگی وہ کٹ کے دینا رہا یہ میری واپس آ گئی مہینے بعد موڑ شاہ عبدالعزیز رحمۃ اللہ علیہ کو رہا سکا آج کل نظام بڑا چست ہے آج کل ابدال کون ہے آپ نے فرمایا وہ فلانے چوک جڑا شربت دی ریڑھی لائن پر ہوتا ہے وہ پہنچ گیا وہ دیکھو وہ صحیح ہے ایک گلاس شربت نہ دیو اس دیتا اس ایک گھٹی بھری نہ تے بیٹ دی تو اس رکھ تے ماری چانڈ منہ دے اوتے سکا سارے خربوزے نے سمجھ لے سارے خربوزے نے سمجھ لے سمجھے یہ ہوندے نے تکوینی امور سنبھالنا اس جہان دا اس کائنات دا عالم دے اندر جڑے تصرف کریں دے اللہ انہوں طاقت دیتی ہے بارشاں میں صحیح دیں لوگاں دی مدد کریں دیں بارڈراں تے فوجیاں دی مدد کریں دیں وہ ہوندے فقیر مجذوب بیان ہوندے شریعت دے فقیر پہلے بھی شریعت دے مخالف کوئی نہیں ہوندے لیکن جڑے دوجے ہوندے نے یہ عالم دین بھی ہوندے روحانیت طریقت تے شریعت دے جامع ہوندے اے ہوندے نے ایو جائے پیر جویں پیر مہر علی شاہ یا جویں حضور غزالی زمان یا جویں اعلیٰ حضرت فاضل بریلوی یا جویں حضرت محدث اعظم پاکستان یا جویں داتا صاحب بن غوث سمجھے تے جڑے نا وہ فقیر جڑے بادشاہ مسیح دے وہ اپنی تان کے بدلے ہوندے کہیں کائی گل نہیں کریں دے انہوں کا نام کہیں دے لو چلو تو برداشت ہو گئی ہے تے جے نام لو چا غوث پاک تے جے نام لو چا پیر مہر علی شاہ تے واتی دا تو سارے تو ہٹ کے تے جے نام چلو اعلیٰ حضرت بریلوی دا یقین منو بندیاں دیاں گردناں وچ زمین نہ اے نام کیوں لے آئے نے کیوں کہ شیطان جتنے بار کرتا رہا نا اس صدی ہے امام احمد رضا ہی جائے ہر محاذ تے شیطان دے باراں ڈکے تے روکے قادیانی شیطان تے مجھے نال اس نا پیر مہر علی شاہ دا تا او دیاں منجیاں موندیاں سبحان اللہ ٹھیک ہے نا جی تے جے اعلیٰ حضرت بریلوی دا نام لے سو کیڑے بد مذہب ہے یقین منو امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ اور آج کل اہل سنت کے بیماری پہ گئی خدا دی سمجھ آ رہی ہے نا جی او بزرگ جنہاں دین دے اوتے پیرے دیتے کیوں کئی بدبخت ایسے جڑے غوث پاک دے مخالف کیوں غوث پاک دے مخالف ہیں غوث پاک نے آپ کی کتاب الغنیہ پڑھ لو آپ نے اپنے دور کے جڑے بد مذہب تے غلط فرقے ہیں سارے دا رد کیتا ہے اور رد کر کے اہل سنت دے مسلک کو اجاگر کیتا ہے یہ پیر دین دے اوتے تے شریعت دے اوتے تے عقائد دے اوتے کام کرے گا وہ دے دنیا مخالف ہوئے گی کیوں ہوئے گی کہ شیطان تو اسے تو تکلیف ہے جڑا کلا نماز پڑھنا ہے وہ دے کو شیطان کو اتنی تکلیف نہیں شیطان کو وہ دے کو تکلیف ہے جڑا محمد دی امت دے ایماناں دا پہرے دار ہے سبحان سمجھ آ رہی ہے شیطان کہندا نمازاں تو ہی ہے نمازاں تو ہی کہندا ہے لیکن نماز تو بعد کیوں کہندا ہے پہلے مومنہ دے ایمانہ دے سمجھے وہ ایو جا کام کرنا ہی ہے بغاوت تے اکسائندہ ہے اللہ دے بندیاں دے خلاف اللہ دے نیک لوگاں دے خلاف آل بیت پاک دے خلاف صحابہ اکرام دے خلاف کہ جتنے انہاں دے ایمانہ دے ذات آوے سمجھ آ رہی ہے نا جی جیڑا امت دا عالم تے فقیر امت دے عقیدیاں دا پاسبان ہوسی او دے کول شیطان تکلیف زیادہ ہوسی اور او بارش وسامان والے کو اتنی زیادہ تکلیف نہیں محسوس کریں گا جتنی تکلیف سید مہر علی شاہ تو محسوس کرتا ہے میرے قبلہ کاظمی کریم تو محسوس کرتا ہے یا اعلیٰ حضرت امام احمد رضا دی سبحان اللہ کہتے ہیں کتاب کا نام ہے روضۃ القیومیہ میرے لائبریری میں مجدد الفسانی اور آپ نے بچے ہیں حالات دے یہ جڑا اکبر بادشاہ ہے انہوں ہندو بھی آتے مغل اعظم وہ کیوں آتے مغل اعظم کہ اس نبی پاک دے دین دے اوتے آنا چلایا شوری چلائی ہے
اور ہمیشہ دشمنوں بدمذہبوں وہ بندہ پسند لگتا ہے جڑا نبی پاک نے دین دے اوتے چھری چلائی. اس اکبر بادشاہ نے دین دے اوتے چھری چلائی. سمجھ آ رہی ہے نا کیویں چلائی؟ اس نو مولوی مل گئے تے ملتے ہر گاؤں وچ مولوی ہے. ایو جے مولوی جڑے پیسے دے بدلے اپنے ایماناں دے اوتے ڈاکے مرویندے لوکاں کو. ایو جے مولوی او مولا ابو الفضل تے فیضی مولا مبارک دے پتر ایک پیو تے دو پتر رل گئے اکبر دے نال تے ایڈے بڑے عالم ویکھ لو کہ ایڈے بڑے جڑا فیضی ہے وہ ایڈا بڑا عالم ہے. اس قرآن دی عربی ایک تفسیر لکھی سوات الالہام 30 سپاریاں دی تفسیر ہے. اس نقطے والا ایک حرف بھی نہیں آمن دیتا. 30 سپاریاں دی تفسیر اس لکھی تے نقطے والا ایک لفظ اس اپنی تفسیر وچ استعمال نہیں کیا. گل سمجھ آ رہی؟ انہاں پتہ کیا کہ انہاں کا اکبر حضور دے دین دی مدت ہے 1000 سال وہ پوری ہو گئی. ہن تو خلیفہ اسلام ہے, ہن نویں دین دا مالک تو اس نواں اجرا کر. اس پتہ کیا کیتا؟ اس ہندو وچ رکھے اس دین, اس عیسائی وچ رکھے, اس یہودی وچ رکھے, مسلمان وچ رکھے, بدھ مذہب دے لوگ وچ رکھے. اسے کھچڑی پکا کے نا جی اس کا دین الہی اس مطلب دا نام ہے. نبی پاک دے مطلب دی مدت 1000 سال آئی وہ مکمل ہو گیا. ہن اگو جڑا دین ہے او دا نام دین الہی او دا بانی اکبر ہے. لہذا ہن تساں مینوں منو. آج دے دور میں کئی تانوں ایوان اقتدار گھسے ہوئے مولوی مل سے سمجھے نا باب خاتم ورگے تھوڑے. اے واہ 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 کیا بات ہے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اور مفتی منیب الرحمان صاحب ورگے بھی تھوڑے ہوئے. کیا بات ہے. سمجھ آئی نا. اچھا ہن توجہ رکھنی ہے. میں باسی میں آخری نماز اس بدبخت نے جدن ایک دم عروج تے پہنچا دیتا نا تے اگو کون آ حضرت مجدد الفیسانی تے شیخ عبداللہ محدث دہلوی رحمت اللہ. ٹھیک ہے نا جی. تے موڑا ہر عالم دا جتو جہد دا اپنا رنگ ہوتا. حضرت عبداللہ محدث دہلوی صاحب مسند پہ بیٹھ کے اکبر کا رد کیتا تے مجدد الفیسانی صاحب بازار چ ہی آئے. جڑا مسند تے بیٹھا آئی وہ بھی ٹھیک آئی, جڑا بازار چ آیا وہ بھی ٹھیک آئی. اچھا ہن توجہ کریا اس دا جدو اینڈ ہویا نا اس بدبخت اکبر دا اینڈ ہویا اتھوں تک پہنچ گیا کہ اس ایک محل تو باہر دعوت کی تھی کھلے میدان پہ. شامیانے اتنے شاندار لوائے اس دور کیوں جائے شامیانے کداؤں ملتے کھانے طرح طرح دے ٹیبل اور بڑا انتظام کر کے نا جی بڑے بڑے جڑے زمیندار قسم دے راجے مہاراجے نواب ہر مسلک تے مذہب دا بندہ اس دے وچ بلایا دعوت کیتی کہ 16 قسم دے کھانے پکائے تے او دے انٹری والے گیٹ تے لکھیا اے اکبر دا دربار ہے جلال الدین محمد اکبر. تے اسے دے نال ایک کانیاں دی کلی بنائی ککھاں دی کانیاں دی کلی تے او دے اوتے لکھ کھڑایو اے محمد مصطفیٰ دا دربار. سمجھ آ رہی ہے؟ اے اس خلاف یہ کھڑایا. مجدد اڈے بڑے بڑے نواب گئے تے اس کلی وچ مجدد الفیسانی آیا. واہ واہ سبحان اللہ. اپنے شاگرداں نوں لے تے آ کے اننے بھی صحیح تے شاگرد بھی روئے تے مجدد پاک آکھیا میں ہی میں نہیں آیا آج ویکھو رب اپنے محبوب دی عظمت دا دفاع کے سبحان اللہ. جلے کھانا لگ گیا نا ٹیبلاں تے کھانے دے ٹیبلاں تے آئے تے اٹھے بدل واہ واہ تے طوفان تے آیا اندھیر اڑ گئے تمبو اڑ گئے ٹینٹ اڑ گئیاں پلیٹاں تے اڑ گئے جناب والا دیگاں تے چولہے تے جناب محترم ٹرے تے برتن تے کرسیاں تے کلے پٹی کے چوباں تے بھگدڑ مچ گئی کسے نو واہ نہ لبے جو جاوے کدے کہنو کلا لگا تا وہ جہنم حاصل ہو گیا کہنو کچھ ہویا کہنو کچھ ہے. اکبر نس کے محل کر کے آویندائی ایک چوب جو اٹھی چی
ایک گردے نے چاہ کے لگی زمین دے اتے آن منہ لگو سو مسلمانوں قومے چلا گیا 7 دن اس طوفان تو بعد محل دے وچ قومے وچ ایڑیاں رگڑ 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 کے مر گیا جس کلی وچ مجدد بیٹھا ہے نہ پانی دا قطرہ آیا نہ ہوا دا ذرہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے کیا اللہ اکبر یا رسول اللہ یا مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ اوڑ گئے سارے جیڑے کوئی جناب راج پالام تے جیڑے بڑے آم راجے مہاراج کہن رب تعالیٰ نے وہ ذلت دیتی ختم ہو گئے جیڑے نوکران حضور دے سبحان اللہ یقین جانو بارش کا قطرہ کلی اتنا آیا ہوا کا ذرہ نہ آیا تے جیڑے مجدد باہر نکلے نا تے فرمایا سناؤ دسو اللہ اپنے محبوب دی عظمت کا پاسبان ہے کہ نہیں ہے سبحان اللہ سبحان اللہ اس واسطے آلے سنت میں دین دا ادنا جیا طالب علم اور فقیر ہوਣ دی حیثیت نال اللہ جاندا میں تانوں وعدہ پیا اج دے اس دور دے اندر سوشل میڈیا دے عام ہوਣ دی وجہ تو کئی کمینے تے بدبخت ایمان دے ڈاکو تے لٹیرے مسلماناں دے سادہ لو مسلماناں دے کملی والے دے غلاماں دے ایماناں تے ڈاکے کھڑے مرندے کیول توجہ نہ کرو تساں صرف اے ویکھو جو سید میرے علی شاہ کیڑی جماعت چ کاظمی لجپال کیڑی جماعت چ اے امت دا ولایت دا جڑا سلسلہ ہے سیوطی کیڑی جماعت چ راضی کیڑی جماعت چ ملا جیون کیڑی جماعت چ خازن کیڑی جماعت چ میرے اللہ اکبر جتنے علماء ربانی اولیاء کاملین جڑے مزارہ والے نے انہاں نوں ویکھو تے جے ویکھو گے تے پھر پیر میر علی شاہ صاحب دی زبانی تانوں پہلے 100 سال پہلے سمجھایا جا چکا ہے آندا ویکھاں ڈھول اینا راحت اسی پاک وطن شریف کیوں جانے کیوں اس واسطے کے آندا ویکھاں ڈول اینا راحت اسی جھنگ کیوں جانے باہو سلطان کیونکہ آندا ویکھاں ڈول اینا راحت اسی موڑا شریف کیوں جانے کیونکہ آندا ویکھاں ڈول پریوان کیوں جانے آندا کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد النبی علماء حق اہل سنت بلند آواز الحمدللہ آل سنت جدن بھی میدان چاہے 1400 سال کی تاریخ آل سنت چاجنال میدان چاہے چاجنال میرے لفظ پہ غور کرے آئے چاجنال اللہ نے عزت بھی عطا فرمائی اللہ نے شان بھی عطا فرمائی سمجھ آ رہی ہے نا بے چکے ہو کے کدے نہیں آئے چاجنال آئے تو ہم عزتہ بھی دی سمجھ آئی ہاں مینار پاکستان پیر صاحب شریف لے آئے تا چاج نال آئے مرزے قادیانی دے مقابلے چاہے سنو چاج نال آئے کہ نہ آئے عزت تے شان نال آئے سمجھ آ رہی ہے نا جی تے بابا خادم میدان چاہے تے چاج نال کیا بات چاج نال آئے سمجھ آ رہی ہے امام احمد رضا بریلوی آئے تا چاج نال آئے مجدد الفسانی میدان چاہے تا چاج نال آئے شاہ سے حق مقدس بریلوی میدان چاہے تا چاج نال آئے تے یہ نکل گئی ادانی نے
جدن حضور دی عزت دا مسئلہ ہو سبحان ایک پادری آ گیا بغداد وہ دعوے کرے مسلمانوں کو قرآن دے صراحت و نص سے لکھیا پہ حضرت عیسیٰ مردے زندہ کیتے تو سب قرآن دی صراحت و نص جو ثابت کرو کہ حضور علیہ السلام مردے زندہ کیتے سرکار غوث پاک دے کرنا دے خبر پئی آپ خان کا چھوڑ کے باہر آیا پادری وہ سب پادری دی آن کے ماں پھرموں نے اس بدبخت پادری دی مجمع ہزاراں دا باں قد کے دے انہیں فرمایا انہیں گل سن کیا کہ سوال دورا میں نہ کری اور اگر اس رات اور ناسی کو ثابت کرو سرکار دا مردے زندہ کیتے ہیں آپ نے فرمایا گل سننا میری سرکار تا میرے نانا جان ہیں تو 11ویں پوچھتے جن تے نبیاں دے امام ہیں آنا چل قبرستان میں تے مردے زندہ کر دیں سبحان اللہ سبحان اللہ مڑ مردہ زندہ ہویا تے وہ پادری مسلمان ہویا ساڈے جدن آئے ان میدان چاہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر جس نے انقلاب النبی آسمان پاک گرد شریف علماء حق اہل سنت رسول پاک دی او شہزادی کہ جن دے بارے میں اعلیٰ حضرت بریلوی آدمی کہ جس کا آنچل نہ دیکھا ماہو میں یعنی بی بی دی چادر کبھی سورج دے چاند دی آنکھ نہیں دٹھی ایڈی بڑی پردیاں والی مشہور دی شہزادی او فاطمہ بھی میدان آئیاں جدن نانے دی عزت دا مسئلہ آیا تاؤں تا پیر میرے علی شاہ نے ایک پیر دے جواب وچ فرمایا کہ جدن اس پیر آکیا مناظرے کرنا مولویاں دا کام ہے لاہور نہ جاؤ تو آڈا کام ہے پڑھنا اوراد دیونا مرید کرنا بیعت کرنا تے لوگاں دی روحانی تربیت کرنا ہے مناظرے مولوی کریں گے تساں لاہور ملے دے مقابلے وچ نہ جاؤ پیر میرے علی شاہ صاحب فرمایا میرے نانے دی عزت تے حملہ ہوئے تے میرے علی شاہ خانقاہ وچ بیٹھا رہے میں انو پیری نہیں سمجھتا بے غیرتی سمجھتا میری اماں فاطمہ نجران دے عیسائیاں دے مقابلے وچ حضور دی عزت دا مسئلہ آئی تے میری ماں فاطمہ اپنے بچیاں دے نال تے اپنے شوہر دے نال تے اپنے نانے دے نال میدان وچ نکلی آن تے میرے علی شاہ بھی اپنے نانے دی عزت واسطے میدان وچ جا سکدا ہے سنیو میں اجازت چاہتا اس گل دے اوتے یاد رکھ لو کدان بھی انہاں اولیاء اللہ دا دامن نہ چھڑائے جیڑا انہاں تو پھر گیا او دے قدم کدا ہی کوئی نہیں لگدے انہاں نال سب بستہ رہنا ہے ساڈی یہ اوقات نہیں جو اساں اپنا سلسلہ شروع کر کھڑا ہے ساڈی تو اتنی ہمت ہے جو اساں انہاں دے قدماں نال لگے رہاں ہیں وہ جی میں خواجہ نور محمد مہاروی کول آیا ہے نا ایک پہلوان تے آکھیا سی میرے نال گھسنی پتو تے مریداں کہ قبلہ یہ بڑا بے ادب تے گستاخ ہے تہاڈی عمر 70-75 سال اے 29-30 سالاں دا شاہ زور جوان تے آکھے گھسنی پتو اساں انہوں سبق سکھاؤ نا فرمایا نو پتن دے آپ سے سامنے آیا بیٹھا جڑا انداز ہوتا ہے کسنی دا وہ بنائے اسے فرمایا چاہے اس دا میں پتاں کہ تو پہلے بدے سبحان اللہ ہو سکا سائیں تساں پتو حضرت خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ نے جداں دی پاں پکڑی نا تو مڑ چھڑاوے نا او نا کیا ڈینگا ماردا آیا میں بڑے جناب دعوے کریندا ہے تو چھڑیندا کیوں نے او سکا اللہ دے بندے ہو میں تو پھدائی کسے واسطے جو چھڑاواں ہی نا قیامت تک نہ چھٹے میں تو پھدائی سے واسطے پھدائی سے واسطے جو قیامت تک نہ چھٹے سمجھ آئیے نا بس آپ سارے الحمدللہ نسبتان ہیں تے انہاں فقیراں دے نال سمجھ آئی اے امت دی کریم ہے ٹھیک ہے نا جی آج سوچی سمجھی سکیم دے تحت بزرگاں دیاں بے ادبیاں تے گستاخیاں کرائیاں جا رہی ہیں تے مقصد کے بے بزرگاں تو امت ہٹا
ہٹایا جائے تے یہ تا آستان جڑے ایمانہ دی حفاظت کریں دے تے جدا بزرگا تو ہٹ گئی قوم آلہ حضرت بریلوی دے باغی بناؤ پیر صاحب دے باغی بناؤ فلاں خانقاہ دے باغی فلاں عالم دے باغی او دا مقصد ہی ہوئے کہ جدا انہاں تو پچھا ہوئے تے موڑ وارث تا رہا کوئی نہ سیر دے خواجہ غلام فرید ایک دوڑا پڑھن دا خواجہ صاحب آدھر یہ آج دے ماحول دے پورا فٹ ہے تارو نبیاں اتے مارو بیلا مجی اٹھ فجرے چھڑ گئیاں جتوال واتت بنجلی بجدی مجیوں سے کھارے پئیاں جنہاں نے رمز ماہی دی نہ پائی او چورا نے کھس لئیاں غلام فریدہ کدو خیریاں من او جڑیاں باج چھڑو چھڑ گئیاں اے جڑے چھڑو ہیں نا سادے سیران دے انہاں چھڑو نے تلے رہو انہاں دے دامن نال وابستہ رہو تے انشاءاللہ کامیاب